السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او جناب اپنا چینل پنجابی وسیب۔ ایہہ جناب تہانوں اسی نواں ماحول ویکھو، میں ذرا جا رہیا سی ساہیوال تے میں کہیا تہانوں ذرا ماحول وی وکھیندا چلاں کہ ساڈے ایتھے کی ہو رہیا اے، کی ماحول اے۔ تے ایہہ ذرا چیک کرنا ماحول، کیا کہنے جناب، کیا کہنے بھائی، واہ، ہو گیا نا چیک ماحول۔ ایہہ ساڈا جناب وڈا روڈ دیکھ سکدے او تسی جناب، ایہہ سامنے جے پمپ، پٹرول پمپ سٹارگو، نال ٹرک وغیرہ کھلوتے نیں۔ اسی وڈے روڈ تے جا رہے آں جناب، وڈے روڈ تے اسی چڑھ گئے آں تے جا رہے آں میں ماڈل بازار۔ ماڈل بازار دا وی تہانوں میں جا کے وزٹ کروینا، ماڈل بازار کی اے۔ ایویں بس میں نکلیا تے میں کہیا تہاڈے نال ایہہ میں سفر وکھاواں بھئی سفر کس طریقے دا جناب اسی کرنے ہونے آں روزانہ۔ ماڈل بازار اک میرا دوست آ کے رکیا اے جناب، اوہدا ناں اے کاشف، اور اوہنوں میں لبھن واسطے چلاں تے میں آکھیا ایہہ گل بات تہاڈے نال وی ہو جاوے۔ تے ڈرنا نہیں پاکستانیو، ڈرنا نہیں، دل وڈا کرو، کوئی کرونا مرونا نہیں، سارا کچھ ٹھیک ہو جائے گا۔ میں تھوڑی دیر واسطے ویڈیو بند کرن لگا تے اگے چل کے فیر تہانوں دکھائینا میں کاشف نال ملنا۔